غور کرنا میرے والے، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ رمضان تو محروم کر دیتا گیا، جنوں رمضان دیاں گھڑیاں نصیب ہوئیاں اور انہوں توبہ نصیب نہ ہوئی، انہیں اللہ نو راضی نہ کیتا، وہ اللہ پاک نو خوش نہ کر سکیا، تو سونے ہو پھر ساری زندگی انہوں توبہ نصیب بڑی مشکل ہونی جے۔ رمضان تو محروم دا معنی ہے کہ ہر خیر تو محروم ہو گیا ہے۔ یار رمضان وہ خیر والا مہینہ ہے جن دے وچ آسمان دے دروازے، رحمت دے دروازے، جنت دے دروازے رب کھول کے اپنی محبت دی رب ایک اور علامت بنائی ہے کہ جہنم دے رب در بند کیتے نے تاکہ میرے بندیاں نو پتہ لگ جائے کہ کڈیاں مبارک گھڑیاں نے تے کڈے قیمتی ایام نے، اے معافی لین دے ایام نے، توبہ دے ایام نے، اور اللہ دی محبت دی بہت بڑی علامت تے سال بعد رمضان دا مہینہ ہے کہ جندے اللہ پاک نے ہر گھڑی وچ ہر ٹائم وچ ہی معافی رکھی ہے۔ اللہ نے دن بھی قبولیت دا بنا دیتا ہے، راتاں بھی رب نے قبولیت دیاں بنا دیتیاں نے۔ پھر یارو آؤ جے 10 دن وچ حالے تکر رب نو رو کے نہیں منایا تے اج ہی کوشش کریے، تہجد تو ہی گل بنائی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا اللہ دا دین سیکھن لئی پیدل اللہ دے گھر وچ آ جاندا ہے اللہ نو حج دا ثواب دیندے نے۔ سبحان اللہ، یقین کر جو نبی پاک دی حدیث تے، دین دی مجلس وچ آؤن نال حج دا ثواب ہے۔ یار اے تے نیکیاں لٹن دا مہینہ ہے، ایتھے گھنٹہ بہن نال جے اللہ ساڈے کھاتے چ ایک چاچا جی حج بھی لکھ دے تے ہور کی چاہیدا ہے۔ اور سوندیاں کردے بھی تے گھنٹہ ڈیڑھ دو لگ ہی جاندے نے، بابے تے ساڈے سو جاندے نے تے جواناں تے جا کے 2 گھنٹے موبائل بھی چلانا ہے، 2 گھنٹے ٹک ٹک بھی کرنی ہے نا، تے ایتھے بہن نال حج دا ثواب ہے۔ بڑے غور نال اللہ پاک دے قرآن نو دل لا کے سنیا جے، میں تواڈے نال کوئی درد دل کوئی 4 گلاں دل دیاں کرنیاں نے۔ اللہ پاک دے قرآن تو گل شروع کریے۔ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، فرمایا میرے محبوب پیغمبر اپنی امت نو اعلان کر دیو، میرے سونیا قل سونیا تسی فرما دیو، تسی کہہ دیو یا اللہ کی، فرمایا یا عبادی الذین اسرفوا، اینا میرے بندیاں نو تسی فرما دیو کہ اللہ پاک فرما رہے نے میرے بندے ہو جنہ اپنیاں جاناں تے ظلم کما لے نے، جنہ دن رات گناہ کر کر کے اپنے آپ تے ظلم کر لے نے، اور جنہ دن رات میریاں بغاوتاں کر کر کے اپنے آپ تے ظلم کر لے آئے، آ جاؤ میرے بوئے تے آ جاؤ۔ یارو ایک نقطہ جے غور کریا جے، جڑا بندہ کسے دا حق ماردا ہے وہ بندہ ظالم ہے، جڑا پراواں دے حق ماردا ہے وہ بندہ ظالم دے، جڑا کسے دیاں چوریاں کردا ہے وہ بندہ ظالم ہے، کسے دا چوری پانی لگاندا ہے وہ بندہ ظالم ہے، مزدور دیاں مزدوریاں دبا جان والا بندہ ظالم دے، بلا وجہ غریباں نو گالیاں کڈن والا بندہ ظالم دے، اوے لوگاں دے کولوں ادھار لے کے مکر جان والا بندہ ظالم دے، کھاتیاں دے اندر 300 دے نال صفر لا کے 3000 تے گور صفر لا کے 30,000 بنان والا بندہ ظالم دے، لوگاں دے حق مان والا ظالم ہے بندہ، مگر رب دا قرآن کہندا ہے جڑا بندہ گناہ کردا ہے او بھی ظالم دے، ایک ظلم ہے کسے نال تے ایک ظلم ہے اپنے آپ نال۔ گل سنی تیرا وقت قیمتی ہے تے میں تینوں گلاں بھی قیمتی سنانا چاہنا، توجہ دی لوڑ ہے۔ ایک ظلم ہے کسے نال او بھی ظالم ہے، تے ایک بندہ نماز نہیں دے پڑھدا، اب ویکھیا نا رمضان وچ بھی نمازاں نہیں پڑھدے بندے ہے نے کہ نہیں، رمضان وچ بھی قرآن دی تلاوت نصیب نہیں ہوئی، رمضان دے اندر بھی گانیاں تو باز نہیں آئے، رمضان دے اندر بھی کنجر خانے چل دے پے دے، رمضان وچ بھی زنا ہو رہے نے،
کنجریاں نچ رہی نے، رمضان بھی لوگ جمعے نہیں پڑھتے، رمضان بھی دلاں وچوں میلا نہیں جاندیاں، رمضان بھی حسد تے بغض تے کینے دل وچوں نہیں جا رہے۔ رب دا قرآن کہندا ہے جڑا گناہ کر رہے ہے وہ اپنے آپ نال ظلم پیا کردا ہے تے او بھی بندہ ظالم بن گیا دے۔ یارو ایتھے میں گل نو کھولاں، اور یار وجود اینو بخار ہوئے، اینو تکلیف ہوئے تے کنی فکر کرنا ہے، کنے پرہیز کرنا ہے، تینو شوگر ہے، بڑی احتیاط کرنا ہے، واک کرنا ہے، پرہیز کرنا ہے۔ تکلیف جسم نو آ جائے تے تو بڑا پریشان ہونا ہے۔ اے اپنے آپ نو گناہ کر کے نا، اپنے آپ تے ظلم کرن تو پہلے سوچی جڑے وجود نال میں آپ ظلم پیا کرنا، قبر دے اندر میرے اس وجود نے کلے نے جانا ہے تے مینوں میرے گناہاں دیاں سزاواں اس وجود نو بھگتنیاں پینیاں نے۔ اے ظلم دی سزا تینوں قبر وچ جا کے ملنی ہے، حشر وچ جا کے ملنی ہے۔ اس لیے درویش نا کہندا ہے اے پتراں دیا سوچن والیا، گھر والیاں دی فکر کرن والیا، اپنے اس وجود تے بھی رحم کر، اندے تے بھی ترس کا، تیرے وجود نے کلے نے قبر وچ جانا ہے، اور تیرے وجود کلے نے میدان حشر وچ پیش ہونا ہے۔ اس باڈی تے ظلم نہ کر، اس اپنے وجود تے زیادتیاں نہ کر۔ اور شراباں پین والا اپنے آپ نال ظلم پیا کرتا جے، زانی اپنے آپ نال ظلم پیا کرتا جے، حرام کھان والا اپنے آپ نال ظلم پیا کرتا جے، قرآن نہ پڑھن والا اپنے آپ نال ظلم پیا کرتا جے، گانے سن والا تے کنجریاں دے مجرے ویکھن والا اپنے آپ نال ظلم تے زیادتیاں پیا کرتا ہے۔ اے بازا جو خدا را اپنے وجود تے رحم کرو، اے نا زیادتیاں کرو اپنے وجود دے نال۔ جے آج دے نال ظلم کرو گے تے قبر دیاں ماراں بڑیاں اوکھیاں دے، حشر دے معاملے بڑے اوکھے نے، قیامت دیاں منزلاں بڑیاں اوکھیاں نے۔ تے رب دا قرآن ہون سمجھ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، فرمایا میرے محبوب اپنے امتیاں نو اعلان کر دیو کہ تہاڈا رب فرما رہا ہے اے میرے بندیو جنہاں اپنیاں جاناں تے ظلم کما لے نے، جنہاں گناہ کر کر کے اپنے آپ نال زیادتیاں کر لیاں نے، ظلم کر لے نے، جڑنے مرضی ویلے گزر گئے جے 10 سال گزر گئے جے گناہ کر دیاں، 20 سال گزر گئے دے، 30 سال گزر گئے دے، 50 سال گزر گئے دے، 100 سال کیوں نہیں گزر گیا؟ آ جائے میرے بندے آپ اپنے آپ تے اج ہی رحم کر، اپنے آپ نو ظلم تو روک، گناہاں تو روک تے میرے بوئے تے آ جا۔ میں تیرا رب اعلان کر رہا ہوں لا تقنطوا من رحمت اللہ۔ اے میرے بندیا تیرے کول جن مرضی گناہ ہو جان، میری رحمت تو نا امید نہ ہوئی، میرے رحمت دے دریا ٹھاٹھاں پہ مار دے لے، جن مرضی گناہ ہو گئے لے تو 100 بندے دا قاتل ہے، آ جا میرے بوئے تے، اور تو جن مرضی ظلم تے زیادتیاں کیتیاں نے، ساری زندگی نمازاں نہیں پڑھیاں ہونی میرے بوئے تے آ جا، ساری زندگی شراباں دے اندر، زنا دے اندر، ڈکیٹیاں دے اندر، چوریاں دے اندر، میریاں بغاوتاں گزار دیتے نہیں، نمازاں نہ پڑھ دیاں بڑھاپا آ گئے، تیرے تے پچھلا پارا آ گئے، آ جا ہونی میرے بوئے تے آ جا۔ میں تیرا رب فرما رہے ہیں لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہ ہوئی۔ اے میرے بندے
اپنے گناہ نہ ویکھی، اپنی غلطیاں نہ ویکھی، اپنے عیب نہ ویکھی، بلکہ میرے رحمت دے وقت دریا ویکھی۔ یا اللہ تیرے بندے فرما دے نے تیری رحمت کنی ہے، جے تیرے بوئے تے آ جائیے، معافیاں منگ لئیے، آ کے اکھاں گلیاں کر دئیے، پچھلے گناہ چھٹن دے وعدے کر دئیے، پھر تیری رحمت کنی ہے۔ فرمایا ان اللہ یغفر الذنوب جميعا، فرمایا تیری زندگی جنی بھی گزر گئی ہے میریاں بغاوتاں دے اندر، اے میرے بندے آئے سندراں والے ہو سن لو، اللہ فرماتے نے میرے بندے آ کے معافیاں منگنا تیرا کم ہے، تے تیرے سارے گناہاں نو معاف کر دینا میرا کم ہے۔ اللہ نے تیرا ایک گناہ بھی نہیں چھڑاں گا، سارے ڈیلیٹ کر دیاں گا، سارے معاف کر دیاں گا۔ یا اللہ کیوں؟ فرمایا میریاں تے شانیاں نے، انہو هو الغفور الرحیم۔ ایک باری کو سبحان اللہ۔ اللہ فرمان رہے میری تے شانائیں نے، میں تہاڈا رب غفور بھی ہاں تے میں تہاڈا رب رحیم بھی ہاں، میں ایسا غفور ہاں اوے جدوں میرے کولوں آ کے جڈا وڈا گنہگار معافیاں منگے، مگر شر دے شرمندہ ہو جائے، دوجی شرط دے اقرار کر لوے، تیجی شرط دے کہ پچھلے گناہاں نو چھڈن دا وعدہ کر دے، پھر میرا وعدہ ہے میں سارے گناہ معاف کر دیاں گا، میں رحیم ہاں رحم بھی کر دیاں گا۔ یا اللہ رحیم کیے رحم کی کریں گا؟ رب دا قرآن کہندا ہے جدو تو سچی توبہ کریں گا اللہ تیرے پچھلے گناہاں نو بھی نیکیاں بنا دے گا۔ اللہ نے میں تیرے پچھلے گناہ نو ایک نہیں تو پڑھی، اج توبہ کر اللہ، مینوں 60 سال گزر گئے تیری بغاوت کر دیا، ایک جمعہ ایک نماز نہیں پڑھی، ایک نیکی پلے نہیں، کئی رمضان لنگ گئے، کئی گناہ زندگی وچ ہو گئے، شمار کوئی نہیں۔ اللہ نے اج وعدہ کر دے چھڈن دا تے اگے تو میرے نال پکیاں یاریاں لا لے، پھر میری رحمت دا دریا ویکھی کہ میں تیرے پچھلے گناہاں نوں وی نیکیاں نہ بناواں تے مینوں رحیم تے رحمان کنے آکھنا ہے؟ مالک بڑا مہربان ہے، اور رب بلا رہے ہیں دے آجو میرے بندے ہو میرے بو کدے قرآن بولے ہے، فرمایا نبے بادی انی انا الغفور الرحیم، فرمایا میرے بندیاں نو خبر دے دیو، میرے بندیاں نو پیغام دے دیو، نبے عبادی میرے بندیاں نو اطلاع دے دیو، پیغام دے دیو، سنیا دے دیو، دس دیو، اور میرے بندے ہو تہاڈا رب فرما رہے ہیں، تہاڈا رب فرما رہے ہیں کہ میں غفور بھی ہاں تے میں رحیم بھی ہاں۔ اے آ جاؤ میرے بندے ہو میرے کولوں معافیاں منگ لو۔ اور جگاں دے پیر تے رب دے حبیب نے فرمایا جدو بندہ اللہ دے کولوں اپنے گناہاں دی سچی توبہ کردا ہے کی کردا ہے؟ ایک باری سارے بولو، میں تمہیں گل سنانی ہے، پھر ایک باری بولو، اللہ تواڈے تے راضی ہو جائے پھر بولو۔ بلان دا معنی نا اپنی تعریف یا وڈیائی نہیں یا کوئی خطابت دا فن نہیں، صرف تواڈی توجہ کروانا چاہنا۔ ایک جملہ بڑا ہمیں جڑا تانوں سمجھانا ہے، دو لفظ نے، دو، ایک استغفار تے ایک توبہ، سنیا نا، ایک استغفار ہے تے ایک توبہ، لفظ دو الگ الگ نے تے دوواں دا معنی بھی الگ الگ ہے، مفہوم بھی الگ الگ ہے۔ استغفار قول تے توبہ فعل۔ استغفار زبان نال استغفر اللہ رب اغفر لی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ رب اغفر لی وتب علی۔
انک انت التواب الرحیم. اے زبان نال بندہ کہندا ہے یا اللہ مینوں معاف کر دے، اللہ میں تیرے کول توبہ کرنا مینوں معاف کر دے. تے اے استغفار ہے. توبہ کی ہے؟ توبہ دا معنی ہے گناہاں نوں چھڈ دینا. توبہ دا معنی ہے جڑے گناہاں تے استغفار کر رہے ہیں دوبارہ اللہ نال وعدہ کرے کہ یا اللہ گناہ میں نہیں کراں گا. تے جڑا بندہ زبانی تے معافی منگدا ہے، قاری احمد صاحب دعا کرواندے نے اللہ سانو معاف کر دے، اچھی اچھی آمین کہندا ہے. مسجد تے بیٹھ کے تسبیحاں پھردا ہے استغفر اللہ دیاں، رب اغفر لی دیاں، مگر گناہ نہیں چھڑدا. اللہ دیاں بغاوتاں تو بعد نہیں آندا، گناہاں تو بعد نہیں آندا. حضرت فضیل بن عیاض فرماندے نے بندہ استغفار کرن والا بندہ اللہ نو اندے استغفار دی کوئی پرواہ نہیں، بلکہ تے بندہ منافق ہے رب نال منافقتاں کر رہا ہے، رب نال دو نمبریاں کر رہا ہے کہ زبانی تے کہندا ہے یا اللہ مینوں معاف کر دے، مگر رب جنہ کماں تو منع کردا ہے انہاں کماں تو بعد نہیں آندا. اللہ جنہ کماں دا حکم دیندے نے او عمل نہیں کردا. یعنی رب نے حکم دیتا میرے بندے ہو نماز پڑھیا کرو، نماز تے نہیں پڑھدا مگر استغفار کردا ہے، معافیاں منگدا ہے. رب فرماتا ہے جمعہ پڑھو، جمعے تے نہیں آندا مگر استغفار کردا ہے. پوچھ لو اعلی حضرت جی اللہ پاک تو ڈر بڑا لگدا ہے، حضرت جی اللہ پاک کو معافیاں بڑیاں منگی دیاں نے. میں پوچھنا جے تو معافیاں منگیاں نے تے پھر روزے کیوں نہیں پہ رکھنا ہے؟ پھر تراویحاں وچ تیرا دل کیوں نہیں لگدا؟ پھر قرآن دی تلاوت کیوں نہیں کرنا ہے؟ پھر حرام تو باز آ جا، پھر جھوٹ تو باز آ جا، زنا تو باز آ جا، شراب تو باز آ جا، دو نمبری تو باز آ جا، ظلم تو باز آ جا، حسد تو باز آ جا، بغض تو باز آ جا، کینے تو باز آ جا. آ قرآن والے، آ نمازاں والے، آ جمعیاں والے، آ داڑیاں والے، آ ذکر والے، آ سجدیاں والے، آ اے میاں ادھی رات نو اٹھ کے رو رو کے رب نو منا لے. جدو تو گناہ چھڈے گا نیکیاں کرے گا، چھڈن دا وعدہ گناہ چھڈن دا وعدہ کرے گا، نیکیاں کرن دا رب نال وعدہ کرے گا. پھر رب دا اعلان ہے آمنہ دلال فرماندے نے اوے بندیا تیرے گناہ زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تکر پہنچ جان، اے جنہ زمین و آسمان دا خلا ہے اگر تیرے اینے بھی گناہ ہون جنہ زمین آسمان دا خلا ہے اینے بھی تیرے عیب ہون، اینیاں بھی تیرے کمیاں ہون، اینے بھی تیرے گناہ ہون، او تو آواز آندی ہے آ کے سچے دلوں توبہ کرنا تیرا کم ہے، تیرے اینے گناہاں بھی معاف کر دینا رحمان دا کم ہے. جننے مرضی لیا ابن ماجہ ترمذی ابو داؤد حدیث موجود ہے میرے پیغمبر نے فرمایا تائب من الذنب کم اللہ ذنب لہو، فرمایا جڑا بندہ سچی توبہ کرتا ہے بناوٹی نہیں، مجمع چ روندا ہے کلیاں نہیں، توبہ کردا ہے گناہ نہیں چھڑدا، رب دی بغاوت تو بعد نہیں آندا، اون دی گل نہیں دے، اون دی گل ہے جڑا گناہاں تو بریکاں لا جائے تے رب نال پھر سچیاں یاریاں لاوے. میرے پیغمبر نے فرمایا تائب من الذنب کم اللہ ذنب لہو، فرمایا جڑا بندہ سچی توبہ کرتا ہے اللہ انہوں انج کر دیندے نے جویں میرے بندے گناہ کیتے ہی کوئی نہیں، جویں میرے بندے کولوں غلطیاں ہوئیاں ہی کوئی نہیں، جویں میرے بندے کولوں عیب ہویا ہی نہیں ہے. اور رب کولوں معافی لین دا بہترین طریقہ اے ساری تمہید سی. اے جڑی گلاں میں ہون شروع کرن لگے ہاں اے گلاں میں تینوں اصل سمجھانا چاہنا. جے رب کولوں معافیاں لینا چاہنا ہے، سچی توبہ کرنا چاہنا ہے، اے رب نو راضی کرنا چاہنا ہے، پھر سنیا بہترین طریقہ ہے اللہ دا پسندیدہ طریقہ ہے ایسا عمل جندے تے اللہ بڑے جلدی راضی ہوندے نے، جندے نال اللہ پاک بڑے جلدی اپنے بندے تے خوش ہوندے نے، اپنے بندے
نو جلدی جلدی اپنی رحمت دی بکل وچ لے لیندے نے، اپنے بندے تے خوش ہو جاندے نے۔ او کی ہے؟ اے اللہ دے ڈر تو رویا کر تے رو رو کے معافیاں منگیا کر، رو رو کے رب دے ترلے پا، رو رو کے رب کے معافیاں مانگے۔ اے تیاں دے دکھاں تو رون والے اپنے گناہاں تے رون والا بنے، پتراں دے دکھاں تے رون والے اپنے گناہاں تے بھی رون والا بنے۔ اے بیماریاں تو رون والے اپنے گناہاں نوں بھی یاد کر کے رویا کر۔ اے بڑے نرمی والے دل نے، دل بڑے نرم نے روزے داراں دے، شیطان بنے آئے قرآن دا مہینہ ہے، نیکیاں دا مہینہ ہے، مسجد آباد نے، جمعہ دیاں رونقاں نے، روزے دار دا دل قدرتی نرم ہوندا ہے۔ میرے یارو 10 دن جے گزر گئے نے، جے رب نو رو کے نہیں منایا پھر سمجھ لو کہ نہ 10 دناں وچوں کچھ نہیں حالے میں تے تو حاصل کیتا ہے۔ رب نو منان دا بہترین طریقہ ہے کہ رب نو رو رو کے مناؤ۔ اے رب اگے اکھاں گلیاں کرو، اللہ ذل جلال دی قسم ہے، اے اکھاں دا رونا رب نو بڑا پیارا لگدا دے، اکھاں دا گلا ہو جانا رب نو بڑا پیارا لگدا ہے۔ قرآن بھی کہہ رہے ہیں فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ اللہ فرماندے نے لوگو تھوڑے ہسیا کرو، تھوڑے ہسیا کرو تے زیادہ رویا کرو، زیادہ رویا کرو۔ اج ساڈے ہاسے مکدے نہیں، بیلی بہ جان تے کھیں کھیں اے اسے ڈرامے لانے ہسن لئی، شغل میڑے تو علاوہ گل کوئی نہیں۔ جے تو ناراض نہ میں گل میری سخت ہے، ہن تے مسیتاں وچ بھی ہاسے، قبرستان تے جا کے بھی سانو ہاسے، اسی ہسن والیاں مجلساں لبدے پھرنے ہاں۔ اے مومنا جنوں اپنی موت یاد ہے، اور جنوں قبر دیاں دیر کوٹھڑیاں دا پتہ ہے، اور جنوں پتہ ہے کہ قیامت پر حق ہے، اللہ دے عذاب پر حق لے، جہنم پر حق ہے، یارے کیویں ہو سکتا ہے او کھل کے ہسدا ہے تے کھل کے روندا نہیں؟ جنوں قبر دیاں منزلاں یاد نے، جنوں موت دا منظر یاد آندا ہے کہ ایک ویلا آنا ہے، اے پتر میرے میں انہاں نوں چھڈ جانا ہے، اے مکان چھڈ جانا ہے، اے مسجداں چھڈ جانا ہے، اے بازار چھڈ جانا ہے، اے کاروبار چھڈ جانا ہے۔ آج جتھے بابا لیٹے ہے، آج جتھے برا لیٹے ہے، آج جتھے ماں لیٹی ہے، آج جتھے پتر لیٹے ہے، ایک ویلا آنا ہے میں بھی اس اندھیر کوٹھڑی میں ٹر جانا ہے۔ جدو موت دے منظر آندے نے تے اللہ والیاں دیاں چیخاں نکل ساڈے تے رون والیاں گلاں ہی مک گئیاں، ساڈیاں تے تقریراں بھی شغل مذاق تے ہاسے۔ تے میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ قیامت تو پہلے سنے ہجے یار گل سنے ہجے، درد دل لے تقریر نہیں، درد دل لے قبولیت دے ایام نے۔ اج میں پیغام ہی سنترامیوں تو ہی دین آیا، اللہ کرے میں کیا کرنا کہ تواڈے نالوں میرے زبان میرے ہونٹاں دے میرے منہ دے چاچا جی میرے کن زیادہ قریب نے، یعنی پہلا باز تے مولی عثمان ساجد نو ہے، پھر میرے انہاں بزرگاں جواناں تے بیٹیاں تے ماواں بہناں نو ہے۔ میں اپنے آپ نو بھی درس دے رہے ہاں، تانوں بھی پیغام دینا چاہنا، اے حدیثاں تے عمل کرن والے بنو، جن تے عمل نظر نہیں پیا آندا، جلسے بعد تقریراں بڑے ہو گئے، عمل نہیں نظر پیا آندا۔ میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ قیامت تو پہلے پہلے رو رو کے رب نو منا لو، جڑے دنیا تے نہیں رون گے قیامت نو اینا رون گے کہ رو رو کے انہاں دا اکھاں دا پانی مک جائے گا، اللہ معاف نہیں کرن گے، پھر اینا رون گے کہ رو رو کے پانی مک جائے گا، پھر اینا لوگاں دیاں اکھاں وچوں خون چل پوے گا، اینا خون نکلے گا۔ جگاں دے پیر فرماندے نے قیامت نو اس خون دے اندر کوئی کشتی چلاوے تے چل جائے گی، اینا لوگاں دیاں اکھاں وچوں خون نکلے گا، اللہ پھر بھی اپنے بندیاں تے رحم نہیں کرے گا۔ تے میرے ابو داؤد کی روایت ہے، سلسلہ حدیث صحیحہ میں بھی یہ حدیث موجود ہے۔ میرے گل سنیا جے،
میرے پیغمبر دا یار حضرت ابو موسیٰ شری روایت دا راوی جے تے جدو یہ حدیث بیان کیتی جمعہ دا دن ابو موسیٰ شری نے جدو یہ روایت سنائی تے منبر تے کھڑے نے حدیث وچ آندا ہے ابو موسیٰ شری حدیث بیان کر کے نے روئے کہ رو رو کے نہ دی داڑھی گلی ہو گئی پھر داڑھی دے قطرے منبر تے ڈگن لگ پے تے منبر دی جڑی سیڑھی تے کھڑے نے حدیث وچ لکھیا ہے منبر دی او سیڑھی او جگہ بھی گلی ہو گئی اینا روئے ابو موسیٰ شریف تے آندھنے لوگو آج رو رو کے رب نو مناؤ آج اکھاں گلیاں کرو آج رب کو معافیاں منگو اور یارو میرے نبی نے فرمایا 4 قسم دے لوگ نے جڑے بڑے ہی بدبخت نے بڑے ہی بد نصیب نے انہیں جو پہلا او بندہ ہے جمود العین اور جندیاں آنکھاں خشک ہو گئیاں نے جندیاں آنکھاں اللہ دے ڈر تو گلیاں نہیں ہوندیاں جندیاں آنکھاں روندیاں نہیں جندیاں آنکھاں گلیاں نہیں ہوندیاں او بندہ بدبخت دے اوے جنوں دنیا داری تے رونا آندا ہے جنوں قبر تے رونا نہیں آندا جنوں قرآن سن کے رونا نہیں آندا اوے جنوں آخرت دیاں گلاں یاد آن تے رونا نہیں آندا اللہ دی قسم ہے اج سانو تے رونا نہیں آندا حالانکہ رونا ایڈی وڈی عبادت ہے گل سر چک کے سن لو اے یارو تہاڈا وقت بڑا قیمتی ہے پر میں تانوں آمنہ دلال دیاں او حدیثاں سنا رہا جڑا تہاڈے وقت نالوں وی قیمتی نے تہاڈا وقت ہور قیمتی بن جانا ہے جے حدیثاں دل وچ جگہ بنا جان گیاں میرے پیغمبر نے فرمایا ہے 2 اکھاں ایسیاں نے بلکہ ایک حدیث میں چاہتا ہے 3 اکھاں ایسیاں نے جنہاں دے اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے او 3 اکھاں کیڑیاں نے فرمایا جڑی اکھ اللہ دے ڈر تو حرام نہیں تکدی جڑی اکھ حرام نہیں ویندی نہ حرام رزق ویندی ہے نہ حرام تے نجائز کم ویندی ہے جڑی اکھ اللہ دے ڈر تو حرام تو رک جاندی ہے اللہ ذوالجلال اس اکھ تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے میرے بزرگوں تے بیٹے جوانوں جڑی اکھ میدان جہاد دے اندر مجاہدین دا پہرا دیندی ہے اللہ اس اکھ تے بھی جہنم دی اگ حرام کر دیندے نے تے جڑی اکھ اللہ دے ڈر تو گلی ہو جاندی ہے اے جڑیاں اکھاں اللہ دے ڈر تو روندیاں نے اللہ ذوالجلال انہاں اکھاں نو کدے جہنم وچ نہیں جان دین گے کدے انہاں اکھاں نو اللہ پاک اگ دا بالن نہیں بنن دین گے کدے او بندے جہنم وچ نہیں جان گے بلکہ میرے نبی نے فرمایا جویں مجھاں تے گاواں تے اونٹھڑیاں دے تھڑاں چوں دودھ جدوں باہر آ جائے جویں او دودھ تھڑاں وچ واپس نہیں جا سکدا ایویں اللہ دے ڈر تو رون والے بندے جہنم وچ نہیں جا سکدے او بندے اگ دا بالن کدے نہیں بن سکدے جویں دودھ تھڑاں وچ نہیں جا سکدا ایویں بندے جہنم وچ نہیں جا سکدے بخاری وچ لکھے جگاں دے پیر فرماندے نے ورجل ذکر اللہ فرمایا جڑا نوجوان جڑا بزرگ جڑی بی بی جڑا بی باپ جڑا بندہ ورجل ذکر اللہ خالیا کلا بیٹھے تہجد دے ویلے نے بیٹھ کے چکلا ہے کمرے وچ کلا ہے مسجد تے کلا ہے اپنی ٹاری تے کلا ہے اللہ دے ڈر تو اٹھ پیا ہے اللہ دے ڈر تو اٹھ پیا ہے کدے اپنے گناہاں نو یاد کر کے روندا ہے کدے جہنم دے ڈر تو روندا ہے کدے قبر دیاں کوٹھڑیاں یاد کر کے روندا ہے اوے کدے یاد کردا ہے کہ میرے مالک تے میرے تے انعام کنے نے تے میں پھر بھی پاپی میں پھر بھی ظالم ہے میں پھر بھی اللہ دیاں بغاوتاں وچ ویلے گزارنا وا اللہ دیاں نعمتاں یاد کر کر کے روندا ہے
اللہ دا ذکر کر کر کے روندا ہے، قرآن پڑھدا ہے تے روندا ہے، دعا منگدا ہے تے روندا ہے۔ کلا فرمایا ففاضت عینا، کلا روندا ہے، کلیاں ذکر کردا ہے، آخرت نو یاد کر کے رون والا ہے، گناہاں نو یاد کر کے رون والا ہے، اللہ دی نعمتاں یاد کر کے رون والا ہے۔ کدے رو پیندا ہے، شکر ہے میرے اللہ مینوں نبینا نہیں بنایا، شکر ہے میرے اللہ مینوں لتاں تو مزدور نہیں بنایا، شکر ہے میرے اللہ نے مینوں پاگل نہیں بنایا، شکر ہے میرے اللہ نے مینوں مریض نہیں بنایا، شکر ہے میرے اللہ نے مینوں اولاد دیتی ہے، شکر ہے میرے اللہ دا، اللہ دیاں نعمتاں یاد کر کر کے تے رو پیندا ہے۔ او تو آواز آندی ہے، اے کلیاں بہ کے رون والے آ، جدوں میرے دربار وچ آئیں گا، جدوں میری عدالت وچ آئیں گا، جدوں قیامت والے دن سورج ایک میل تے آ جائے گا، ہر پاسے گرمی تے لوگ تڑپتے تے ترستے پے ہون گے، میرے بندے اب کلیاں بہ کے رونا تیرا کم ہے، تے ارے دے سائے دا حقدار بنا دینا میں رحمان دا کم ہے۔ آ ویلے دے، آ کڑیاں دے رمضان دیاں کوئی ایک ٹائم ضرور بناؤ، کوئی ایک ٹائم ضرور بناؤ، روو یار اللہ اگے، معافیا منگو یار اللہ کولو، اپنی آخرت دے بارے یار کچھ سوچو۔ تو دنیا پر اچھی کا مار مار کے روندا رہے، اللہ نے میرے کے رو، میرے یا اللہ کنے کو روے، اللہ نے میرے بندیا انہیں کو رو، گل سنی میرے بندیا انہیں کو رو لے، انہیں کو کہ تیری آنکھ وچوں ایک قطرہ پانی دا صرف نکلاوے، ایک قطرہ میرے ڈر تو تیری آنکھ وچوں نکلے تے او قطرہ کٹا کو ہوئے۔ چاچا جی حدیث وچ لکھیا ہے جنہ کو مکھی دا سیرے، فرمایا میرے ڈر تو انہیں کو پانی ادھا قطرہ میرے ڈر تو آنکھ وچوں تو کٹ دے تے تیری آنکھ تے جہنم دی آگ میں رب حرام کر دیاں گا۔ ایک حدیث میں چاہتا ہے نبی پاک نے فرمایا لوگو رویا کرو، جے رونا نہیں آندا تے رون والا رب کے منہ ہی بنا لے۔ لاند نے جدو میرا بندہ رون دی کوشش کرتا ہے، میرے رون والا منہ بنا لیندا، مینوں پھر بھی اپنے بندے تے ترس آ گیا۔ اللہ نے تو رون والا منہ بنا مالکا، تیرے تو بھی کوئی بڑا مہربان ہونا ہے، اللہ نے بناوٹی کر لے، اللہ نے بناوٹی بنا لے۔ اللہ اکبر۔ آ گھڑیاں نے، آ ٹائم ہے، سوچو کہ میں بھی تسی بھی کنی واری رب نو رو کے منایا۔ سانو تے رونا نہیں آندا، آؤ میں تنوں جنتی وکھاواں جڑے روندے سن، آؤ میں تنوں جنتی وکھاواں۔ کائنات دے اندر عملاں دے لال تو اونچا مقام کسے دا ہو سکدا؟ بولو۔ حدیث وچ لکھیا ہے، گل سنیا جے، گل سنیا جے، حضرت مطرف میرے پیغمبر دا ایک یار ہے، اے نبی دے غلاموں، نبی پاک نال محبت کرن والےو، جملے نو، حدیث نو، گل نو دل وچ جگہ دیا دے۔ میرے پیغمبر دا یار کہندا میں ایک دن اینڈ کر کے سرکار نفل پہ پڑھتے نے، میں پیچھے کھڑا ہو گیا تے میرے نبی نماز وچ انج روندے پے نے، انج روندے پے نے جویں ہانڈی ابالے کھان تے آوے، اوندے چوں آواز آندی ہے، بلبلے پھٹدے نے، ہانڈی گڑ گڑ کر دیے۔ صحابی کہندا لوگو اللہ دی قسم ہے، آمنہ دلال دے سینے وچوں انج آوازاں پیاں آندیاں نے جویں ہانڈی ابالے پی کھاندی۔ حضرت نوح پیغمبر نہ روندے سن، مفسرین نے لکھیا ہے کہ نوح پیغمبر دا نام کچھ اور سی،
نوحا تو ہے بہت زیادہ رون تو ہے اللہ دے نبی نور روندے ہی نہ سن اللہ دے سامنے کہ نام ہی نو پہ گئے میں حدیث دیاں کتاباں چ پڑھیا دے حضرت نوح پیغمبر تے اے جویں قطرے اکھاں دے ڈگدے نے اے جتھے جتھے قطرے جاندے نے حضرت نوح پیغمبر دے چہرے تے او نشان پہ گئے رو رو کے اینا روندے سن کے آنسواں دی وجہ تو چہرے تے نشان ہی پہ گئے میرے پیغمبر دا تانوں ایک یار وکھاواں کون ہے میرے پیغمبر فرماندے نے عمر میں جنت دیاں سیراں کیتیاں تے جنت دے اندر عمر میں تیرا محل ویکھ کے آیا سبحان اللہ میرے بزرگو جندہ جنت دا محل میرے نبی ویکھ کے آن کوئی شک ہو سکتا ہے میرے نبی نے فرمایا میرے صحابہ جنہیں جنتی ویکھنا ہے میرا ابو بکر ویکھ لو میرا عمر ویکھ لو عمر ہوئے بولے تے عرشاں تو قرآن آئے عمر پیارا ہوئے آقا فرمان نے میرے بعد نبی آنا ہوندا تے عمر تو آ دیو عمر ہوئے میرے نبی فرمان نے عمر تو جڑے بازار وڑ جائیں تینوں ویکھ کے شیطان راہی چھڈ جاندا ہے حضرت عمر اللہ دے ڈر تو کنا روندے سن سورہ نجم 27 پارہ جماعت دے اندر پڑھدے پے نے جدوں 5ویں 6ویں ایت تے پہنچے لے ان عذاب ربک لواقع ادا مانا ہے اللہ دا عذاب واقع ہو کے رہنا ہے قیامت آ کے رہنی ہے میدان حشر سج کے رہنا ہے قیامت ہونی ہے اللہ دے عذاب ہونے نے ان عذاب ربک لواقع اے سانو تے قرآن سن کے رونا نہیں آندا کیونکہ سانو قرآن دیاں سمجھا جو نہیں آندیاں میرے نبی دا یار پڑھ رہے ان عذاب ربک لواقع عمر رون لگ پہ اینا روئے کہ روندیاں حضرت عمر دیاں سسکیاں بج گئیاں حضرت عمر دیاں سسکیاں بج گئیاں اینا روئے لیں اور یار اگلی ایت نہیں پڑھ سکے رکوع وچ جانا پہ گئے سجدے وچ جانا پہ گئے اوتھے نماز مکائیے پھر مصلے تے روندے رہنے گل سنیا جے ہلے گل مکی نہیں دے حضرت عمر روندیاں کرے چلے گئے نے پورا مہینہ حضرت عمر بیمار رہنے اس رون دی وجہ تو لوگ پوچھن جاندے سن عمر جی تانوں کی گل ہے فرمان نے ان عذاب ربک لواقع عمر نو ڈر لگدا ہے جے اللہ دا عذاب آنا ہی ہونا ہے تے عمر دا قیامت نو کی بننی حضرت حذیفہ کو منافقاں دی لسٹ ہے اندنے حذیفہ آ لسٹ ویکھ یار میں اے نہیں کہندا بھی کیندا نہ ہے عمر نو اللہ تو اتنا ڈر لگدا ہے مینوں اتنا دس دے اس لسٹ وچ کدے میرا نام تے نہیں ایک یار نو آندے نے مینوں اللہ دی رحمت تے اتنی امید ہے کہ اللہ نے اگر پوری کائنات نو جہنمی بنانا ہے نا ایک نو جنتی بنانا ہے تے مینوں اللہ تے اتنا یقین ہے اللہ مینوں بنائے گا تے ڈر بھی اتنا لگدا ہے جے پوری کائنات جنت وچ جانی ہے ایک جہنم وچ جانا ہے تے مینوں رب تو ڈر لگدا ہے کہ میں عمر نہ ہوا تو دو سجدیاں تے مان کرنا ہے تہجداں تے مان کرنا ہے تقریر دے دو بولاں تے بڑا مان کرنا ہے اور تینوں روزیاں تے بڑا مان ہے تینوں 2-4 ہزار دے صدقے تے بڑا مان ہے جندہ جنت وچ مال میرے نبی ویکھ کے آئے نے عمر نہ روندا ہے میرے نبی نے کوئی 11 عثمان نو جنت دیاں خوشخبریاں سنائیاں نے میرے نبی دیاں یکے بدی کر 2 بیٹیاں حضرت عثمان دے گھر نے ممبر تے بیٹھ کے میرے نبی فرماندے نے ماذر عثمان اے عثمان اج تو بعد کوئی عمل نہ کریں عثمان تو پھر بھی جنتی ہے جدو قبر دیاں گلاں آندیاں
عثمان چیخا مار مار کے روندا ہے۔ کسی نے کہا عثمان اے یار تو نبی دا دماد صحابی ہے، تینوں تے ممبر تو تے نبوت والی زبان جو جنت دے ٹکٹ ملے نے، پھر تینوں ڈر کادا ہے؟ آدھنے یار مینوں ڈر لگدا ہے جے عثمان قبر وچ پکڑیا گیا تے عثمان دا کی بنے گا؟ تو یاد کر قبر لو، او کر یاد قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڈ جانے اس غم شادی نو، پڑھ لا الہ الا اللہ۔ اے تو کلے ہو گئے جوڑے نے، اتے کلے ہو گئے، ادھر ویکھی، اتے کلے ہو گئے جوڑے نے، کئیاں ماں پیاں مکھ چا موڑے، اور کئیاں ہتھی پت بچھوڑے نے، پڑھ لا الہ اور کر یاد قبر دیاں کندانو، رکھ یاد کفن دیاں بندانو، آئے چھڈ جانے زند پر زندانو، پڑھ لا الہ اور دس ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے، اور ساڈے نبی ہادی رحیم کتے، پڑھ لا الہ الا اللہ۔ اور یار جنہاں نو ڈر ہے، جنہاں نو آخرت دے فکر نے، آ میں تینوں ایک نبی دا یار وکھاواں، کون ہے؟ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ۔ اے کوٹ سنترا والے ہو، آلے دوان والے ہو، اے اللہ دے مہمانوں پیارے ہو، گل سنیا دے، بڑیاں قبولیت والیاں گھڑیاں نے، میں دعا کرنا اللہ تواڈے تے راضی ہو، اللہ ساڈے گناہ معاف کر دے، تیری رضا لی اللہ بندے بیٹھے نے، کئیاں نے تیرے ڈر تو اکھاں گلیاں ہو گئیاں نے، عرشاں والے آ اس نیک مجلس دی برکت دے نال گنہگار تے بڑے ہاں تے تو نیکاں دی مجلس نال معاف کرنا ہے، اللہ اج ساڈے تے بھی رحم کر دے۔ آ سنی میرے پیغمبر دا یار حضرت سلمان فارسی، کون ہے حضرت سلمان فارسی؟ گل سنی حضرت سلمان فارسی ہوئے جنہیں میرے پیغمبر دی مورے نبوت نو بوسے دیتے نے، آقا دے کندیاں دے اندر، اے دو کندے موڑیاں دے درمیان دے اندر آپ دے مورے نبوت انہوں چمیا ہے تے کلے سلمان فارسی نے چمیا۔ میرے پیغمبر فرماتے ہیں سلمان دین تے اسلام سریا ستارے تے بھی پہنچ جاندا، اور میرے سلمان تو تے اوتھے بھی اللہ دے دین دے پیچھے پہنچ جانا سی۔ یہ ڈاکن تھی۔ اور میں تمہیں ایک گل سنانی ہے، پتہ نہیں تسی اگے سنی کہ نہیں، سن کے تسی حیران ہو جانا۔ حضرت سلمان فارسی تے حضرت صدیق اکبر آپس وچ لڑ پے، ناراضگی ہو جاندی ہے نمازیاں وچ بھی، مولویاں وچ بھی، جماعتاں وچ بھی، مگر خدا را لڑائیاں جھگڑے ہو جان تے ایک دوجے نو اللہ علی معاف کر دیا کرو، کدے دل وچ حسد بغض تے کینے نو قبر وچ لے کے نہ جایا جائے۔ آ قیمتی گھڑیاں جے چھڑ دیو یار دل چوں کڈ دیو، اپنے آپ ہی معاف کر دیو، جن دے نال کوئی مسئلہ ہے اپنے آپ ہی دل صاف کر دیو۔ میرا یقین ہے اللہ دی قسم چاچا جی ایتھے بیٹھے اب جن نے اللہ دی رضا لی کسے زیادتی کرن والے نے بھی معاف کر دیتا، عرشاں والے نے اج اونوں معاف کر دینا ہے۔ سبحان اللہ۔ حضرت سلمان فارسی تے حضرت صدیق اکبر دی آپس دے اندر کسے گل تو ناراضگی ہو گئی نکی جی گل
تے میرے نبی نے جڑی بات کہی وہ سنو گے نا پھر اگلی گل دا وزن بن جانا ہے۔ حضرت سلمان دے مقام تے غور کرنا، میرے نبی فرما کوئی گل ایسی سی، میرے پیغمبر نے فرمایا ابو بکر تیرا بڑا مقام ہے، ابو بکر تیرا بڑا شان ہے، صحابہ وچوں پہلا تے اونچا نمبر تے ابو بکر صدیق دا ہی ہے نا، کوئی شک ہے کوئی رائی دے برابر جنہ بھی شک نہیں دے، صدیق او ہے جن دے لئی قیامت نو اللہ نے جنت دے 8 دروازے ہی کھول چھڑنے نے۔ میرے پیغمبر دا ایڈا قیمتی تے جنتی یار تے میرے پیغمبر فرمانے لے ابو بکر سلمان نال تیرا معاملہ بن گیا ہے تے جے سلمان تیرے تے راضی نہ ہویا ابو بکر اللہ بھی تیرے تے راضی نہیں ہونا ہی۔ پھر سن لو فرمایا ابو بکر تیرے تے جے سلمان راضی نہ ہویا تے اللہ بھی تیرے تے راضی۔ وہ ابو بکر اٹھے نے تے فوراً سلمان فارسی کو معافی منگ لئی، آ مومن دا شیوا جے، آ مومن دا معیار دے ہو جائے وعدہ گھٹ ہے ایک دوجے کو معافی مانگ لیا کرو، کچھ نہیں دے جاندا۔ حضرت سلمان نو راضی کیتا ہے تے معافی منگی۔ ہن اگلی گل سن لو، اور جندہ ایمان ایڈا اچا ہے مورے نبوت چمے، جے ابو بکر تے راضی نہ ہوئے تے ابو بکر تے رب بھی راضی نہ ہوئے، سریا ستارے تے بھی ایمان پہنچے تے اوتھے بھی سلمان پڑ جائے۔ اور میں نے کدی یاد ہے میرے نبی نے فرمایا 3 صحابہ ایسے نے جنہ دا جنت انتظار بھی کر دیئے، انہاں چو ایک نام حضرت سلمان فارسی دے۔ میرے نبی نے فرمایا میرا سلمان ہوئے جندہ جنت انتظار بھی کر دیئے کہ کدو سلمان آوے تے میرے اندر بہاراں لگ جان۔ اے جنہاں نو جنت اڈیک دی پئی ہے میں اوندا واقعہ سنان لگیا دے۔ حضرت سلمان بیمار ہو گئے، حضرت سعد نامی ایک صحابی نے تیمارداری کرن لئی گئے نے تے حضرت سلمان کول گئے تے حضرت سلمان رون لگ پے، اب بیلیاں نو بیلی ویکھ کے رو پیندے نے۔ اپنا کوئی آئے نا کو پتریر ملے جندنا محبت بہتی ہے، بیماری چ بندہ روئی پیندا ہے نا اپنے نو ویکھ کے، محبت تو اکھاں ڈل پیندیاں۔ حضرت سلمان نے سعد نو ویکھیا نا تے رون لگ پے، فرمایا سلمان رونا کیوں ہے، کیا تینوں موت تو ڈر پیا لگدا ہے؟ فرمایا موت تو کادا ڈر ہے، او ایدے تے آمنہ دے لال نہیں رہے، ایدے ابو بکر عمر ورگے ٹر گئے، میریاں کی حیثیتاں نے، موت آنی ہے۔ فرمایا پھر روندا کیوں پیا ہے؟ فرمایا روئے اس لیے رہا کہ نبی پاک نال وعدے کیتے سن دنیا وچ مسافراں وانگوں رہنا ہے، دنیا وچ زندگی گزارنی ہے تے مسافراں وانگوں گزارنی ہے، نبی پاک نال کیتے عہد پھر نبی پاک نے فرمایا سی لوگوں ایک ویلا آئے گا او تواڈے تے دنیا کھول دتی جائے گی، اودوں تواڈے نال کی بیتن گیاں۔ حضرت سلمان فرماندے نے نبی پاک دے دور وچ جے فوت ہو جاندا تے گل چنگی سی، ہن ویلے لنگ گئے، دنیا داری وچ ویلے بڑے گزارے نے، دنیا ساڈے تے کھل گئی ہے، دنیا دا مال بڑا آ گیا ہے۔ مال کنا ہے جدو فوت ہوئے صرف 24 دینار دے مالک سن، صرف 24 دینار دا مالک آندا ہے، ساڈے تے دنیا کھل گئی ہے۔ ڈر لگدا ہے جے اس حال وچ موت آ گئی تے قیامت نو اللہ نو جواب کی دینا ہے۔ اوے او جنتی روندے نے۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا بہت بڑا تے قیمتی یار ہے، 5,500 حدیث دا حافظ حضرت ابو ہریرہ ہے جنہوں دعاواں میرے نبی نے دتیاں نے، میرے نبی نے جندے حق وچ دعاواں کیتیاں نے۔ صحابہ وچوں سب تو حدیث دے بڑے عالم حضرت ابو ہریرہ نے آخری ٹائم روندے پے نے، لوگ آندے نے ابو ہریرہ تیرے رون دی وجہ کی ہے؟ حضرت ابو ہریرہ رونا تاں پیا کہ میرا اگلا سفر لمبا ہے تے میرا زیادہ راہ بڑا تھوڑا ہے، میرے کول نیکیاں بڑیاں تھوڑیاں نے، میرے کول عمل بڑے تھوڑے نے۔ یارو جنتی روندے نے۔
حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جنتی شہزادہ ہے میرے نبی دا، اور جنہوں میرے نبی موڈیاں تے جانے جنہیں منہ وچ میرے نبی اپنی زبان پا دینے، جنہوں جنتی میرے نبی نے فرمایا جنتی نوجواناں دا سردار حسن تے حسین ہے، کوئی کر کے پانی دا پیالہ پکڑے، آخری گلاں جے دل آیا جے آ سن لو، پانی دا پیالہ پکڑے تے جدو پانی ویکھے تے رون لگ پے، ہاتھ کمبن لگ پے، پانی ڈلن لگ پے، یار نال بیٹھا آلے حسن یار ہے، رون کیوں لگ پے؟ رون والی گل کوئی نہیں، فرماندے نے پانی ویکھ کے مینوں جہنم یاد آ گئی ہے، مینوں سورہ اعراف تے قرآن یاد آ گیا، قرآن وچ لکھے جنتی جہنمیاں نو ویکھن گے، جہنمی جنتیاں نو ویکھن گے، شیشے دی دیوار ہو جانی ہے، ادھر جنتی نے ادھر جہنمی نے، اللہ جنتیاں تے جہنمیاں نو وکھاون گے، جہنمیاں نو ذلیل کرن لئی، جنتیاں نو خوش کرن لئی کہ تسی توبہ دے نیکیاں کیتیاں نے، ویکھو تانوں کی ملیا ہے، جنہاں میریاں بغاوتاں کیتیاں نے ویکھو انہاں دی کی سزاواں نے، نالے جہنمیاں نو ذلیل کرن لئی اللہ جنت وکھائے گا کہ ویکھو جے میریاں نہیں منیاں تے او جنتاں ملنیاں سن، او نعمتاں ملنیاں سن، اج نہیں نے کیونکہ دنیا وچ میریاں جو نہیں منیاں نے۔ قرآن کہندا ہے جہنمی جنتیاں نو ویکھ کے کہن گے اوئے انا فیض علینا من الماء، ایتھے سڑ گیا بڑھ گیا، پینے تے پیپ ملتی ہے، خون ملتا ہے، دند ملتا ہے، جڑا منہ نہ لانے ہونٹ سینے تے آ جاندے نے، اتلے ہونٹ اکھاں تے چلے جاندے نے، زبان گز باہر آ جاندی ہے، اندر آنتڑیاں سڑ گل کے پخانے دراؤں باہر جاندیاں نے۔ اے جنتی آپ تواڈے کول دودھ دیاں لہراں، شہد دیاں لہراں، پانی دیاں لہراں، شراب دیاں لہراں، اے تواڈا جانا کچھ نہیں، جنتیو ایک پیالہ پانی دا دے دیو، جنتیو ایک گلاس پانی دا دے دیو، جنتیاں دے دل وچ رحم آئے گا، چلو یار اپنے ہی نے کوئی گلاس دین نال کوئی پیالہ دین نال کی ہون لگے، جنتی پیالے بھر کے انہاں نو پکڑانا چاہن گے، او تو آواز آئے گی ان اللہ حرمہما علی الکافرین، اللہ فرمان گے خبردار رہو میرے جنتیو، تواڈی ہر گل مناں گا مگر تواڈی ایک گل نہیں مننی کہ پانی انہاں نو دئیے، کیونکہ انہاں دنیا وچ میریاں قدراں نہیں کیتیاں، انہاں دنیا وچ میریاں نہیں منیاں۔ حضرت حسن فرماندے نے مینوں ڈر پیا لگدا ہے ادو جہنمیاں دا کی بڑے گا۔ حضرت عبداللہ بن مسعود قاری قرآن میرے نبی دا صحابی فرمایا جویں قرآن نازل ہویا ہے انج جن نے قرآن پڑھنا تے سکھنا ہے، میرے عبداللہ بن مسعود کو قرآن پڑھ لو، اور جندی پنڈلی دا وزن قیامت نو اونٹ پہاڑ تو بھی زیادہ ہونا ہے۔ او حضرت عبداللہ لوہار دی بٹھی کول کھڑے ہوئے نے، لوہار نے لویا گرم کیتا ہے، لویا گرم ہو گیا ہے، اوندے تے سٹ ماری تے او نرم ہو گیا ہے۔ حضرت عبداللہ چیخا مار مار کے رون لگ پے، ساروں قطار رون لگ پے، داڑھی گلی ہو گئی، شاگردان نے استاد جی لویا ویکھ کے کیوں رو پے دے؟ فرمایا میں تاں رو رہا اوے جڑی اگ لوہے نو نرم کر دیندی ہے، لویا ساڑ دیندی ہے، اس اگ جے بندے چلے گئے تے کی بنے گا؟ بندے چلے گئے تے کی؟ آؤ اج ویلا جے، اج ٹائم جے، رو لو رب اگے، اکھاں گلیاں کرو جویں کر کے بھی ہوندیاں نے، رب راضی کر لو ورنہ خدا دی قسم تے آخر دیاں منزلاں بڑی اوکھی۔ اج رو رو کے رب نو منا لے، اج رب نو ترلے پا اج رب نو کہہ اللہ اپنے ہی بوئے بہ کے، ہائے اللہ اپنے ہی بوئے بہ کے رو لین دے، کالا عمل نامہ انجو آتی دو لین دے،
اللہ اپنے بوئے بہ کے رو لین دے کالا ملا مائیں جو آتی تو لین دے اے ٹھیک ہے میں تیرے بوئے اے بھبدا نہیں جڑا سجدہ تینوں لے کو میرا سجدہ نہیں ردی نہ ددکاری سیدھا مدعا ہو لین دے اللہ بڑے بوئے بہ کے رو لین دے او کالا ملنا میں جو آتی تو لین دے آلہ کلو معافیاں مانگے آ رب نو ملب تے رو رو کے عرض کر رو رو کے کہے میرے کولے عیباں دے انبار اللہ تیری ذات ستار غفار اللہ ٹائم ہے اے دو شعر سنا کے میں گل مکان لگے ہاں آوے ہاں جی اللہ اپنے بوئے بہ کے ہائے ہائے اللہ اپنے بوئے بہ کے رو لین دے کالا عمل نامہ ہنجو آتی کالا عمل نامہ ہنجو آتی تو لین دے اے ٹھیک ہے میں تیرے بوئے بھبدا نہیں جڑا سجدہ تینوں لے کو میرا سجدہ نہیں ردی نہ ددکاری لاگے ہو لین دے اللہ بڑے بوئے بہ کے رو لین دے کالا عمل نامہ ہنجو آتی دو لین دے اور مولانا منظور سب پڑھیا کرتے سن میرے کول عیباں دے انبار اللہ تیری ذات ستار غفار اللہ غفار اللہ غفار اللہ اے لفظ بولو کی پتہ کنے مو اللہ دا نام نکلنا ہے تے مالک نے رحمت دے قلم پھیر دینے لے اس غفار نے معاف کر دینا ہے میرے کول عیباں دے انبار اللہ تیری ذات ستار غفار اللہ تیری ذات ستار تیری ذات ستار غفار اللہ میرے کول بدیاں ہے میرے کول بدیاں دل کھاں خزانے تیرے کول بخشش دل کھاں بانے تیری ٹھاٹ رحمت تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو دھوے میرے تے آسی کیوں بے آس ہوئے میں ہر ویلے تیرے دوارے تو منگا میں ہر ویلے تیرے دوارے تو منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا میں ہر ویلے تیرے دوارے تو منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا اے ہر جاتے ہر ویلے ایو دعائے اے ہر جاتے ہر ویلے ایو دعائے میں بندہ تیرا تو میرا الہ ہر جاتے ہر ویلے ایو دعائے میں بندہ تیرا تو میرا آکھو الہ تو میرا بولو بولو تو میرا الہ آؤ سنیو اللہ ذوالجلال کو معافیاں منگو آؤ ویلا جے توبہ کرو خدا دی قسم ہے جے ایس بگدے سمندر وچوں میں تینوں رحمت نہ ملے پھر اپنے اس بد نصیبی تے رو
جے تینوں اینا دناں وچ بھی نیکیاں دی توفیق نہیں، اے سپن بد نصیبی تے رو اور اللہ نال یاریاں لاؤ سونیو، اللہ ذل جلال دے بوئے تے آ جاؤ، اللہ کو معافیاں منگ لو۔ بڑے مبارک اور قیمتی ایام بڑی تیزی نال جا رہے نے، اور اللہ کو بار بار عرضاں کرو یار کوئی بہانہ بڑھاؤ، یار کوئی رب نال ایسیاں گلاں کرو کہ دل نرم ہو جان تے اکھاں ڈل پین۔ اللہ دی قسم ہے ایک قطرے تے جڑا مالک جنت دیندا ہے، جے کدے روندے ہیں تیرے کو 4 قطرے ول ڈگ پے تے تینوں کنا ہی تینوں نواز دے گا، او تیرے تے کڈا ہی راضی ہو جائے گا۔ اوے اودیاں رحمتاں تیرے تے کنیاں ہو جان گیاں۔ اللہ والیاں دیاں گلاں یاد رکھ کے تے رویا کر۔ امام مالک بن دینار دی مینوں قدرتی گل یاد آ گئی ہے، بیٹھے کمرے چ جدوں بہندے نے دعا منگدے نے تے روندے نے تے رون دی آواز گھر وچ ایک بیٹی ہے تے جان دے ہو نا، اے ماں پیاں روے تے تھیاں تو برداشت نہیں جے ہوندا۔ بیٹی آ کے نا روندے باپ نو جفا پا کے آندی ابو جی انہیں کیوں روندے ہو؟ ابا جی فرمایا تھیے اللہ دے ڈر تو۔ ابا جی زیادہ گناہاں تو؟ فرمایا پتر جے گناہ تے نیکیاں دی گل کرے نا، گل سنی اندر نے بیٹی آج جس کمرے تیرا باپ بیٹھا ہے، تیرے باپ نے 18,000 واری ایتھے بہ کے قرآن دی تلاوت کیتی ہے۔ سبحان اللہ، کنی واری؟ 18,000 واری امام مالک بن دینار آندے نے ایتھے بہ کے میں قرآن پڑھیا انیاں نیکیاں نے، تے ڈر لگدا ہے جے رب نے کسے ایک گناہ تو ہی پکڑ لیا تے میرا کی بنے گا؟ اوے او جڑے انہیں عمل کردے سن ایک ایک گناہ دے فکر مند سن، میں تے تسی ضرب دئیے گا ساڑیاں نیکیاں لبڑیاں کو نہیں ساڑیاں میں نا اج میرے دل وچ گل آئی، میں کہا اسی ایڈے کو نیکاں بھی ساڑیاں انگلاں تے نیکیاں گنیاں جاندیاں بس، تے گناہ نہیں گنے جانے، گناہ نہیں گنے جانے۔ ہاں ابن قیم رحمت اللہ علیہ آندے نے لوگو نکے نکے گناہاں تو ڈر جاؤ، تانوں کی پتہ ہے کہ کدے تہاڈا نکا جہا گناہ تانوں جہنم وچ نہ لے جائے۔ آندے نے نکی نکی نیکی کرو، اور تانوں کملیو کی پتہ ہے شاید وڈے نالوں کو نکی نیکی تانوں کھچ کے جنت تے چلے جائے۔ سبحان اللہ، دعا کرو اللہ نیکیاں دی توفیق دے دے، آمین۔ اینڈ تے گل نہیں بننی، دلوں آکھو یار آمین، آمین۔ چل اینڈ آکھی یا اللہ بیان کرن والے تے سن والیاں نو نیکیاں دی توفیق دے دے، آمین۔ اللہ قبولیت دا ٹائم ہے، تیرے بندے تیریاں بندیاں نیند قربان کر کے بیٹھے نے، اللہ ساڑے سارے دا گناہ معاف کر دے، آمین۔ اللہ شیطان تو پناہ منگنے ہیں، سانو بچا کے نیکیاں والا بنا دے، آمین۔ آج دا بیان ساڑی توبہ دا ذریعہ بنا دے، آج دے بیان نو ساڑی ہدایت دا ذریعہ بنا دے۔